ریڈی السلام علیکم سب تو پہلے تھے میں اپنی قوم نو معاف کر دا جنہ نے ساڈے واسطے اد پا دعا بھی نہیں کی تھی. میں جتن واسطے خالی جذبے تے محنت دی ضرورت نہیں ہوندی اور نہ ہی ہے پی سی بی دے سٹار تے 200 روپے والی گرین شرٹ میں جتنے چ مدد کر دے. اگر دعاواں نال ہون تے بندہ توتی بنین پا کے بھی میں جیت جاندا. اگے تو دھیان رکھیا کرو ٹیم نو دشمنا دے وچ کلا نہیں چھڈیدا نہیں تے پھر اگلے کسے جوگا نہیں چھڑ دے. اج تھوڑی وجہ تو میں اپنی گھر چوراں دی طرح لک کے بیٹھا وا. ایک منٹ, تھوڑا اعتبار نہیں رہا, تسی مینوں ذلیل کروایا. بند کر دے. ٹھہر جائے, میں کیڑا گالا کڈن دیا؟ میں تھے اپنی عوام نو تھوڑا شرمندہ کرنا چاہنا کیونکہ اگر میں نہ کیتا تے پھر مینوں شرمندہ ہونا پینا تے اے کسی کتاب وچ نہیں لکھیا. او تینوں ویسے شرم دا گھاٹا ہے. تھینک یو.